سرکار جب میں نے آپ چند دن مبارک دے سن سرکار دے گھر مبارک دے اندر چور آ پیا وے بڑا نامی گرامی چور اس کا وجدا سی جدو آیا چوری دے ارادے دے نال اما جی قبلہ بابا جی سرکار دے اما جی قبلہ پاک دامنا سرکار بی بی پاک آپ سرکار مسلے تے بیٹھ کے رب رب پیاں کردیاں سن جب چور وڑیا گھر دے اندر اکھو انا ہو گیا نبی نہ ہوا تے باہر نکلیا وے ہوں باہر نکلے تے دسے شہ کوئی نہ رولا پا دیتا بلیو مینو اکھاں واپس کر دو میری اکھاں گئی مینو تے راہ نہیں پیا دسدا میں چوری کرن آیا کیڑی مصیبت نو پھس گیا وا جدو آئے نے لوگی ہجی انہاں کے جناب اس چور نو پھڑیا نپیا تے اگ بابا جی سرکار دے ہجی گھر مبارک دوے تے لے آندا بھئی ویکھو اے چور جے چور کہن لگا معافی منگنا وا اجی ایک بار اکھا مبارک میں اکھا واپس چیک کراؤ میرے بابا جی آپ تقریباً کوئی 5-6 سالوں کے ہون گے آپ سرکار نے دعا منگی اکھا واپس آئی لے چور کی گیا جدو گیا وے اپنا کنبا نال ٹور کے لیا وے بابے نگاہ جو فرمائیے سارا ولی بڑا چھوڑیا سبحان اللہ سبحان اللہ آپ حق فرید آنے حق فرید آخنے میرا پیر میرے علی تاجدار گولڑا آپ سرکار تاجدار گولڑا سرکار اسے عرس مبارک دے آتے ہوں سن ہر سال دے سال حاضری دے ہوں سن سرکار حاضری دین واسطے آئے کسے وہابی نے سوال کیتا کہنے لگا پیر جی حق فرید کیوں کرتے جے دنیا کی کرتی پھر دیے نام رب دا جپنا سی یہ فرید دا جپتے پھرتے ہیں آپ نے فرمایا مولی جی اللہ قرآن فرماتا فل کرونی اذکر کو واشکروا لی ولا تکفرون اللہ فرماتا ہے تساں میرا ذکر کرو میں تہاڈا کراں گا مولی جی اللہ دی مخلوق جدوں اللہ دے بندے دا ذکر کردی ہے اللہ سونے دا حقیقت اللہ سونے دا او ذکر ہوندا ہی جڑا اپنے بندے دا کردا ہی اللہ سونے دے ذکر کرن دی ایک صورت ہوئی ہے اللہ دی مخلوق اللہ دے بندے دا ذکر کرے سمجھ لے حقیقت رب پیا کردا ہی توجہ نہیں فرمائی فرمایا ہے رب پیا کرتا ہی رب جو فرماتا ہے میں تھوڑا ذکر کراں فرمایا اللہ ایویں ذکر کرتا ہی ایک صورت ہے کدی فرشتیاں نو آتا ہے تساں ذکر کرو ہاں جی کدی شانہ وداندا ہے کدی